محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ. رابطہ محمد علی 030061337113. محمد عثمان 030061711415. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضا. ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. نعرہ تکبیر. شیر پاکستان حضرت مولانا منظور احمد صاحب. شیر آیا شیر آیا. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وبوجہہ الکریم وسلطانہ القدیم من حمزہ ونفخہ ونفسہ. بسم اللہ الرحمن الرحیم. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار تھوڑے اور میرے دل دی بہار پوری کائنات واسطے ہدایت دا نور تھوڑے اور میرے دلاں دا سرور جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے. تساں احباب نے میرے تو قبل جماعت دے عظیم خطبہ اور علماء دے خطابات نو سماعت فرمایا ہے، اور میرے تو بعد انشاءاللہ تعالی استاذ الخطبہ میرے انتہائی مشفق اور مہربان میرے استاد محترم اور جماعت دے عظیم ترجمان شیر پاکستان ساڑھے ساریاں دی جند جان حضرت مولانا منظور احمد صاحب متان اللہ بطول حیاتی، اللہ تعالیٰ انہوں صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے. وہ تشریف فرمانے انہوں دا انشاءاللہ تعالیٰ بڑا لمبا اور بڑا تفصیلی خطاب ہوئے گا. خطاب عام انشاءاللہ ہوئے گا. میں خطاب خاص کرن لگا تو انہوں دا عام ہونا ہے.
ਖਾਸ ਵੀ ਤੁਹਾਡਾ اور ਜਿنہ ساتھیاں نے اج دا یہ پروگرام تشکیل دیتا ہے، میاں اطہر صاحب، اظہر صاحب اور انہاں دے رفقا ساتھی، اللہ سب دا یہ انتظام اور اہتمام کرنا، اور بھائی ابو بکر صاحب دے بھائی عثمان اور دیگر رفقا بہت خوبصورت اور بڑا بے مثال با کمال لاجواب انتظام و اہتمام کیتا ہے، اور بڑی کثیر تعداد دے اندر بڑی بڑی دور تو قافلے اج دی اس کانفرنس دے اندر تشریف لے آئے۔ ایویں ہی سمجھو جویں آل پاکستان ہی اج کانفرنس ہو رہی ہے۔ اللہ تعالیٰ جتنے میرے دوست احباب، بزرگ، بچے، ماما، بہنہ، بیٹیاں دور دراز تو آئے، اللہ سب نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما، اور اج دی اس کانفرنس نو ساڈے ساریاں دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنا۔ میں کسی تطویل تمہید دے طرف نہیں جانا چاہتا کیونکہ ٹائم انتہائی مختصر دیتا گیا ہے، توجہ میرے ور رہے۔ گائے جدوں اپنے بچے نو جنم دیندی ہے نا، تے گاں بچے بچھڑے نو جنم دین تو بعد انہوں اپنی زبان نہ چٹ دی ہے، صاف کر دی۔ زمیندار کول بیٹھا ہوندا ہے، وہ بھی گاں دے بچھڑے نو صاف کر دے اور ایک رسی لے کے او دے گلے چ پا کے انہوں کلے نہ بند دیندا ہے۔ وہ جڑا گاں دا بچھڑا ہے نا بچہ ہے، وہ اٹھدا ہے پھر ڈگ پیندا ہے، پھر اٹھدا ہے پھر ڈگدا ہے، حتیٰ کہ اٹھدا ڈگدا اپنے قدمہ تے کھڑا ہو جائے۔ وہ جڑی حویلی ہے چار دیواری ہے، وہ دے اندر اور بھی کئی قسم دیاں گاواں موجود نے جیڑیاں اس بچھڑے دی ماں نالوں اعلیٰ نسل دیاں نے، اس بچھڑے دی ماں نالوں زیادہ قیمتی بھی ہون گی، لیکن زمیندار جدوں اس بچھڑے نو چھڑ دے، وہ گاں دا جڑا بچہ ہے 100 گاں دے وچوں اپنی ماں لب لیندا ہے، وہ سیدھا جاندا ہے تے اپنی ماں کول جاندا ہے، کسے ہور گاں کول نہیں جاندا۔ کیا بات ہے، اللہ اللہ اللہ۔ اور اس بچھڑے نو سیدھا ماں کو جان دی وجہ تو عربی دے اندر طبیعہ کیا جاندا ہے، اور طبیعہ دے وچوں ہے لفظ اتباع۔ کائنات دے اندر کلمہ ساڑھے محبوب دا بریلوی بھائیاں نے بھی پڑھے ہے، دیوبندی بھائیاں نے بھی پڑھے ہے، اہل حدیثاں بھی پڑھے ہے، اساں ساریاں نے اس نبی دا کلمہ پڑھے ہے۔ ساڑھے سامنے ہزاراں شخصیات موجود نے، ہزاراں دروازے موجود نے، ساڑھے سامنے بڑے بڑے اچھے پگاں والے، بڑے بڑے کلگیاں والے، بڑے بڑے جبیاں والے موجود ہون گے، لیکن جنہیں صحیح معنی اچھ نبی دی رسالت اور آپ دی نبوت نو منے ہیں، وہ کائنات دے سارے دروازے چھڑ کے سیدھا جائے گا تے محمد دے دروازے تے جائے گا صلی اللہ علیہ وسلم۔ جس دروازے تے مین سرخی لکھی ہے من اتانی دخل الجنہ، جن نے میری اطاعت کی تھی وہ ڈائریکٹ جنت سے داخل ہو گیا۔ آئیے ذرا غور کیجئے، نبی دی اطاعت اور آپ دی اتباع فرما برداری، رب قسم چک کے یہ بات کہہ رہے نے کہ میرے نبی دے امتیو، میری مخلوق، میں رب عرش تے قسم اٹھا کے ایک بات کہہ رہے ہوں، کیڑی ہے؟ فرمایا وَالزُّوْ، فرمایا وَالنَّجْمِ اِذَا هَوَا مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَا وَمَا يَنْطِقُ عَنِ الْهَوَا إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ وَالنَّجْمِ اِذَا هَوَا۔ اللہ قسم اٹھا کے کہہ رہے نے، مینوں آسمان دے اتے ٹوٹے ہوئے تارے دی قسم، آسمان تے تارا ٹوٹ دا ویکھئے، نیری رات ہوئے تے تارا ٹوٹ دا لمبی ساری لکیر پہ جاندی، اس تارے دی قسم اللہ عرشاں تے بہ کے چک رہے نے۔ فرمایا لوگوں مینوں اس ٹوٹے ہوئے تارے دی قسم، اللہ تارے دیاں قسمہ کیوں چکنا بیا؟
فرمایا ما ضل صاحبکم وما غوا، تسی گمراہ نہیں ہوو گے جڑا تھوڑا صاحب ہے، تھوڑا ہادی ہے، تھوڑا پیر ہے، تھوڑا مرشد ہے، او دی گل منیاں، او دے پیچھے لگیاں، او دی بات تے عمل کریاں، او دی اطاعت اور اتباع کیتیاں، میں رب قسم چوکیاں نہ تسی گمراہ نہیں ہوو گے۔ کیوں او دی گل منیاں گمراہ کیوں نہیں ہونا؟ فرمایا وما ینطق عن الہوا، او میری مرضی تو بغیر بول ہی نہیں، جدوں بول میری مرضی نل بول ان هو الا وحی او دی زبان چو جو بھی نکلے ہے وہ حق نکلے ہے، سچ نکلے ہے، پاک نکلے ہے، لا شک نکلے ہے، وہ دی زبان دے وچوں کدی بھی غلط بات نہیں نکلی۔ حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما میرے پیغمبر دی ہر بات لکھیا کر دینے، ساتھیاں نے منع کر دیتا ہے عبداللہ تو نبی دی ہر گل نہ لکھیا کر، ہر بات لکھ لینا ہے۔ بعد ویلے آقا غصے دے اندر بھی ہوندے نے، کوئی ایسی بات زبان چو نکل جاندی ہے، کوئی غلط بات بھی نکل سکتی ہے، تو ہر بات نہ نکلے آقا لکھیا کر۔ عبداللہ نے لکھنا بند کر دیتا ہے۔ آقا فرماندے نے عبداللہ تو لکھ دا کیوں نہیں سونیا؟ میرے ساتھیاں نے میرے یاراں نے منع کر دیتا ہے۔ آقا فرماندے نے عبداللہ لکھ، اکتب یا عبداللہ، اے عبداللہ لکھ علی ما نقول وہو الحق، میں محمد دی زبان چو جدوں بھی نکلدا ہے وہ حق ہی نکلدا ہے، سچ ہی نکلدا ہے، بالکل پاک نکلدا ہے، لا شک نکلدا ہے، میری زبان چو کدی غلط بات نہیں نکلی۔ آئیے ذرا غور کیجئے، نبی دی زبان دے وچوں جو بھی نکلے ہے وہ حق ہے، تو جو آپ دے اتے نازل ہویا ہے وہ بھی حق ہے۔ بما نزل علی محمد وہو الحق، جو نبی دی سینہ اطہر تے نازل ہویا ہے لوگوں وہ بھی حق ہے۔ میرے پیغمبر تے نازل ہون والا قرآن حق ہے، میرے نبی دے فرمان بھی بالکل حق ہے، آپ دی زبان چو نکلن والی بات بھی حق ہے، تے جنہ اینا قرآن حدیث نو منیا وہ بھی بالکل حق نے، انہ دے حق ہون دے اندر بھی شک کوئی نہیں۔ آئیے اہل حدیث دا مسلک نوٹ کیجئے، اہل حدیث دا منہج نوٹ کیجئے، اہل حدیث دی دعوت تے غور کیجئے، اہل حدیث دا مسلک پیغام سن لیجئے۔ اس کائنات دے اندر کسے مولوی، کسے امام، کسے خطیب، کسے کا بڑے تو بڑے، کسے پیر دی بات دین نہیں، دین اسی او دی بات نو مننا گے۔ مولوی، خطیب اور امام دی بات دین ہو سکتی ہے اگر وہ دی بات دی تصدیق آمینہ دے لال دی زبان چو ہوئے، پھر اسی انہوں دین منن واسطے تیار ہاں۔ اگر کسے مولوی، پیر، امام دی بات دی تصدیق زبان نبوت نہیں کر دی، اسی انہوں دین منن واسطے تیار نہیں۔ لوگوں دین ہوئیے جو محمد دی زبان نبوت جو نکلے ہے، کسے پیر، امام، کسے بہت بڑے خطیب، مقرر، وائس، کسے مفتی دی بات تنا دین نہیں۔ دین ہوئی ہوئے گا جدی بات تے مدینے والے مصطفیٰ دی مور ہوئے گی۔ آئیے صحیح مسلم کتاب الایمان، حضرت عمر فاروق کہہ دو رضی اللہ تعالی، کہہ دو رضی اللہ تعالی، نبی علیہ السلام دے کول بیٹھے نے، صحابہ تشریف فرمانے، ایک آن والا ہوندہ ہے سفید رنگ دے کپڑے پائے نے، صحابہ نو پھلانگ دا ہویا، میرے پیغمبر دے کول آ کے دو زانو ہو کے بیٹھ جاندہ ہے۔ جگان دے پیر رب دے حبیب علیہ السلام دے سجے گوڑے دے نال نے اپنا گوڑا لا لیا ہے تے سوالہ دی بشار شروع کر دیندہ ہے۔ یہ دیتے سفر دے اثرات بھی موجود نہیں۔ آندہ جی اسلام کی چیز ہے، آپ نے اسلام دی تشریح کی تھی، آندہ صدقتا، پھر پوچھتا ہے ایمان کی چیز ہے، آپ نے ایمان دی تشریح کی تھی، آندہ صدقتا، پھر پوچھتا ہے احسان کی چیز ہے، آپ نے احسان دی تشریح کی تھی، تے آقا علیہ السلام نے تصدیق کی آندہ صدقتا۔ صحابہ نے جدوں یہ سوال کردہ ہے نا، اسی آنے انہوں ہوندہ جاندہ کچھ نہیں، کوئی دیہاتی آدمی آیا پینڈو بندہ، لیکن جدوں تصدیق کردہ ہے پھر سانوں پتہ لگیا کہ سوال کرنے والا پہلے بھی جاندہ ہے۔ انہیں پنجواں سوال، چوتھا سوال کیتا جی قیامت کدوں آئے گی؟ آپ نے فرمایا نہ سوال کرنے والے نو پتہ قیامت کدوں ہونی ہے، جدے کو سوال ہو رہا ہے پتہ انہوں بھی کو نہیں قیامت کدوں ہونی ہے۔ پنجواں سوال کردہ قیامت دیا نشانیاں کی نے؟
آپ نے دسیاں نشانیاں اندہ صدقتا اٹھ کے چلا گیا ہے مسجد نبوی دے باہر گیڑ دے قریب پہنچ دا ہے صحابہ نو آقا فرماندے نے سائل نو دوبارہ بلا کے لے انہیں چرچے گیڑ کراس کر کے باہر ہو گیا صحابہ مگر گئے کوئی بندہ نظر بولو نظر نہیں آیا سجے کھبے ویکھیا اللہ رسولوں تے بندہ ہی غائب ہو گیا فرمایا جان دے ہو کون سی اللہ رسول نہیں فرمایا ذاکا جبریل اتاکم لیعلمکم دینکم فرمایا میرے صحابیوں اے جبریل سن تھوڑے کل کیوں آیا لیعلمکم دینکم تھوانو تھوڑا دین سکھان واسطے آیا ہے ہن ذرا غور کرو جبریل آندا کدی مرضی نال بولو اللہ دی مرضی نال جبریل وہی لے کے آیا ہے اللہ دی مرضی نال آیا بھی بشریت دا لبادہ اوڑ کے وے آیا بھی مسجد نبوی دے ویچے آیا بھی صحابہ دے ویچے آیا بھی عربی بولتا ہے انہوں پنجابی نہیں ہوں دی لیکن پیغمبر دے کول کھڑیا ہو کے جبریل نو چاہی دا سی انہوں تے پتا سی اسلام ہے وے ایمان ہے وے احسان ہے وے قیامت دیاں نشانیاں ہے نے تے جبریل نو چاہی دا سی ڈائریکٹی صحابہ دے سامنے بیان کر چھڑ دا پوچھئے علماء اکرام خطابہ اعظام کو لو جبریل نے ڈائریکٹ بیان کیوں نہیں کیتا جبریل تا عقیدہ ہے پاوے میں آسمان تو وہی لے کے آیا اگر وہ وہی میں ڈائریکٹ بیان کرانگا وہ دین تے شریعت نہیں کہلوائے گی جب تک وہ وہی دے الفاظ زبان نبوت نہ اٹیچ ہو کے صحابہ تک نہیں جان گے جبریل دی بات بھی اس وقت تک دین نہیں بن سکتی جب تک وہ دی تصدیق آمینہ دلال نہ کرے میں کسے مولوی خطیب امام تے پیر دی بات نو دین کیویں مننا جدی تصدیق زبان محمد نہ کرے صلی اللہ ہو وہ بولو کسے مولوی دی بات دین بن سکتی بولو جب تک وہ دی تصدیق آمینہ دلال نہ کرے دین ہو یہ جڑا زبان نبوت چون نکلے ہے مجدہ دودھ چونے او دے اندر ٹیسیاں دے نلکیاں دا پانی پا خالص نہیں او دے اندر نہر دا پانی پا خالص نہیں او دے اندر ڈیو مرینڈا پا خالص نہیں او دے اندر زمزم دا پانی پا خالص نہیں او دے اندر نیسلے دا پانی پا خالص نہیں دودھ اوہی خالص ہے جڑا مجد تھنا چو ڈائریکٹ نکلے ہے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلے ہے باقی سب ندین ہیں اسی دین منن واسطے تیار نہیں اگر دین منوانا ہے تو مور مدینے چو لے کے آؤ وہ بول دے نہیں یار خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا سنا دیا بولو خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنا ایک کام نہیں بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پیا کنز کدوریاں دے کوئی کھائے چھان پورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے کوئی پیوے پیا کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں پوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے اسے طرح لوگ کو سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ آئیے میرے پیغمبر دی اتباع کر لو جتھے نبی نے بٹھایا بیٹھ جاؤ جتھوں نبی نے اٹھایا اٹھ جاؤ جتھے پیغمبر نے جھکایا جھک جاؤ جو نبی نے دیتا ہے انہوں مضبوطی نل پکڑ لو جدوں نبی دی گل من کے میرے دروازے تے آ جاؤ گے آئیو اگر دنیا تے آخرت دے اندر کامیابی چاندے ہو پاکستان نو مستحکم بنانا چاندے ہو پاکستان دے اندر امن چاندے ہو پاکستان دے اندر سالمیت چاندے ہو پاکستان دے وچوں دہشت گردی دا خاتمہ چاندے ہو آئیے اصول جو قرآن نے دسیا ہو دیتے عمل کیجئے فرمایا میرے پیغمبر دی سنت میرے آقا دے طریقے نو اپنا لو خوشی دے اندر مصطفیٰ نو سامنے رکھو غمی دے اندر مصطفیٰ نو سامنے رکھو عبادات دے اندر مصطفیٰ نو سامنے رکھو تجارت دے اندر مصطفیٰ نو سامنے
سامنے رکھو کہ عادت سخاوت دے اندر مصطفیٰ نو سامنے رکھو صلی اللہ علیہ وسلم. جدو ہر زندگی دے موڑ تے پیغمبر دی اتباع اور فرما برداری کرو گے اللہ فرماندے نے یحببکم اللہ میں رب توانو اپنا محبوب بنا لواں گا. نبی دی گل من کے آ جاؤ گے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میں تھوڑی زندگی دے گناہ معاف کر دیاں گا. غفر غین فارا غفر عربی دے اندر اس گڑے نو ٹوئے نو کیا جاندہ ہے جدے اندر گندگی سٹ کے اتے مٹی پا دیتی جائے انہوں عربی دے اندر غفر کیا جاندہ ہے. آئیے وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ جدو میرے نبی دی گل من کے تسی آ جاؤ گے اللہ فرماندے نے میں تھوڑی زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا. وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ پھر میں کیوں نہ کہہ دیا نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. انگلش آؤں دی تھوڑی بہت ہی میرے استاد محترم فرماندے نبی پاک نال جس دا کنٹیکٹ ہو گیا اللہ نال رابطہ ڈائریکٹ ہو گیا. میرا کوئی کمال نہیں گاڈ کا کرم اس کی نظروں میں سلیکٹ ہو گیا. اس کا در چھوڑ کے نہ جاؤں گا کہیں اس کے ساتھ پختہ یہ پیکٹ ہو گیا. مجھ پہ اللہ کی رحمت ہو گئی جب سے قرآن و سنت سبجیکٹ ہو گیا. نبی کی حدیث چھوڑ کے جو جائے گا کہیں اللہ کی نظروں میں وہ ریجیکٹ ہو گیا. پیغمبر دی حدیث نہیں چھڑنی نبی دی حدیث آ جائے چھڑ دے کائنات دے امامہ دے قولانو پیغمبر دی حدیث آ جائے اپنی قیاس اور رائے نو چھڑ دے. یہ حدیث میری عقل کے خلاف ہے میں نہیں مانتا. یہ حدیث میری قیاس سے اور رائے کے خلاف ہے میں نہیں مانتا. یہ حدیث میرے امام کے قول کے خلاف ہے میں نہیں مانتا. آئیے ذرا غور کیجئے حدیبیہ دا مقام ہے میں قیاس سے رائے دی بات سنا دے وہاں 1400 صحابہ دا لشکر جمع واقعہ تساں علماء دے کولوں سنے سنانا مقصود نہیں. سارے صحابہ جمع نے مکے والیاں کو پیغام کر لیا ہے کہ اسی تھوانو بیت اللہ دا طواف نہیں کرن دینا صفا مروہ دی سائی نہیں کرن دینی اسی زمزم نہیں پین دینا. آقا فرماندے نے عمر جائے نہ چلے انو سمجھا جا کے کہ اسی لڑن واسطے نہیں آئے اسی تے بیت اللہ دا طواف کرن واسطے آئے صفا مروہ دی سائی کرن واسطے آئے اسی زمزم پین واسطے آئے بیت اللہ دی زیارت واسطے آئے. حضرت عمر آندے نے سونیا میرا اگے کافرانہ اٹ کھڑکا چل دا ہے تے کہ کافر نے کو گل کی تھی بندہ نہیں بجائے گا میرے ہتھوں تے اے حلیم الطبع انسان ہے حضرت عثمان نو بھیج دیو. حضرت عثمان نو بھیجے افواہ پھیل گئی عثمان نو شہید کر دیتا گیا. آقا نے 1400 اپنے جان نثارہ نو جان بازا نو کٹھیاں کر لیا. آؤ بھئی میرے ہاتھ تے بیعت کرو. ہن حدیبیہ تو مکہ ادھر توجہ حدیبیہ تو مکہ جیڑا ہے توجہ حدیبیہ تو مکہ 40 کلومیٹر ہے. کنے کلومیٹر ہے ہن 40 کلومیٹر مکہ ہے. جے میرے پیغمبر نو علم غیب سی کہ عثمان زندہ ہے پھر بیعت کیوں نہیں؟ میرے آقا نو علم نہیں اور اینڈ تے بات کہی ہے ہاتھ عثمان دا ہاتھ ہے. اگر عثمان زندہ ہے تو عثمان تیری عظمت تو بھی جگ وار دیا. حضرت عثمان آندے نے جدوں دا نبی نے اپنے ہاتھ نو میرا ہاتھ کیا میں کدی سجے ہاتھ نہ آج تک اپنی شرمگاہ نو چھوئے ہی نہیں. اتنی عظمت بیعت ہوئی. ادھر میرے وال ویکھو جگاں دے پیر دے ہاتھ دے اتے ابو بکر دا ہاتھ ہے اتے عمر دا ہاتھ ہے اتے طلحہ زبیر سعد سعید علی دا ہاتھ ہے. آسمان تو آواز آؤندی ہے سونیا اینا تیرے ہاتھ تے بیعت نہیں کیتی ہے نہ میرے ہاتھ تے بیعت کیتی ہے. تے نالی آواز ہوندی ہے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا.
ادھروں آواز آ گئی میں نہ تے راضی ہاں. آئیے ذرا غور کیجئے بیعت ہو جاندی ہے. ادھروں مکے دے اندر مشرکاں نو پتہ لگ جاندا ہے کہ مسلماناں نے برم مرن تے بیعت کر لئی ہے. ادھروں مشرک چلاک بھی ہوندا تے بزدل بھی ہوندا ہے. انہاں سہیل نامی آدمی نو بھیجیا ہے جا کے نبی پاک نے صلح کر کے آ محمد دے نال صلی اللہ علیہ وسلم. سہیل آندا ہے آقا فرماندے نے ہاں سہیل کدھر آیا ہے؟ اے جی میں صلح دا پیغام لے کے آیا. آقا فرماندے نے تیریاں شرائط کی نے؟ آندا جی پہلی شرط اے وے کہ تُہی ایتھوں واپس مدینے جاؤ اگلے سال پھر عمرہ کرنا ہو. آقا فرماندے نے ٹھیک ہے. توجہ ہے جی فرماندے نے ٹھیک ہے. حضرت عمر آندے نے اے شرط میری عقل دے خلاف سی. بعض لوگ آندے نے یہ حدیث میری عقل کے خلاف ہے میں نہیں مانتا. حضرت عمر آندے نے میری عقل دے خلاف سی. دوسری شرط کی ہے؟ آندہ جی ساڈا بندہ تھوڑے حل آ گیا تے تہاں واپس دینا ہے. تھوڑا ساڈے حل آ گیا ہاں بولو کوئی نہیں واپس دینا. آقا فرماندے نے ٹھیک ہے. عمر آندے نے اس تو بھی اگے سی. بارہ شرائط طے ہوئیاں. نبی علیہ السلام نے اپنے سین کیتے. انہوں سہیل نو کیا جڑا مشرکان دا نمائندہ بن کے آیا فرمایا تو بھی سین کر. تے جدوں انہیں صلح نامہ ویکھیا تے آندا میں سین نہیں کرنے. فرمایا کیوں؟ ساریاں شرائط تیریاں منیاں نے اپنی تے منوائی کوئی نہیں تے تو سین کیوں نہیں کرنے؟ آندا جی اتے محمد رسول اللہ لکھیا ہے صلی اللہ علیہ وسلم. تے جے تھانوں ہی رسول اللہ من لئیے. مسلمانوں اس کانفرنس جانے والوں سن لو مشرک دا جواب سنو. آندا جی تھانوں رسول اللہ من لئیے لتبانا پھر سانو تھوڑی اتباع کرنی پڑے گی. یعنی مشرک نو پتہ ہے کہ محمد نو رسول اللہ من لیا دے پیچھے چلنا پینا ہے پر کلمہ پڑھنے والے مسلمان نو نہیں پتا یہ رسول اللہ بھی منی جاندہ ہے نبی دی حدیث دی مخالفت بھی کری جاندہ ہے. رسول اللہ بھی منی جاندہ ہے پیغمبر دی حدیث دے سامنے امامہ دے قول اپنی قیاس اور رائے نو پیش کری جاندہ ہے. رسول اللہ منی جاندہ ہے پیغمبر دی حدیث دی مخالفت کری جاندہ ہے. جنہیں نبی نو رسول اللہ منی ہے انہیں پیغمبر دی مخالفت کی تھی آقا دی حدیث دی مخالفت کی تھی. تے جنہیں حدیث دی مخالفت کی تھی انہیں نبی نو رسول اللہ منیا نہیں. آقا فرماندے نے علی اتو مٹا دیو محمد رسول اللہ. حضرت علی آندے نے اللہ رسول میرا ہاتھ کٹیا جا سکتا ہے میں رسول اللہ نہیں مٹا سکتا. آپ نے پھڑ کے اتے لکیر پھیری سین ہوئے صلح ہو گئی. حضرت عمر اٹھے سدھے ابو بکر دے خیمے دے اندر. ابو بکر کو صلح دی سمجھ آئی ہے. فرمایا کی ہوئے ساریاں یار انہاں دیاں منیاں نے اپنی منوائی کو نہیں چلا دوویں جنے اللہ دے نبی نہ گل تے کریے پھر انہاں دیاں ساریاں منیاں نے اپنی کیوں نہیں منوائی. ابو بکر آندے نے عمر تو چلا جا میں نہیں جانا. کیوں بھئی؟ فرمایا ہوا رسول اللہ. او کی نے؟ اللہ دے رسول نے. میں نہیں بھائی میری جرت نہیں میں گل کراں میری جرت نہیں. حضرت عمر رو کیا تو آپ ہی گل سدھے رسول اللہ دے خیمے. آقا فرماندے نے عمر کدھر آیا؟ اللہ رسول اسی حقتے ہیں جی حقتے ہیں. وہ کافر باطل تے نے انہاں نہ لڑدے اسی مر جائیے. اللہ رسول کتے جاواں گے؟ فرمایا جنت چ. وہ کتے جان گے؟ جہنم چ. تے پھر اللہ رسول ایڈی لف کے صلح کرن دی لوڑ کا دی سی. آقا فرماندے نے عمر انی رسول اللہ. عمر آندے نے ادھر جانا ہوا رسول اللہ ادھر ہونا انی رسول اللہ. عجیب گل ہے. گل ہی رسول دی ہے صلی اللہ گل ہی رسول صلی اللہ تے نال آقا فرماندے نے عمر اکھاں کھول کے تک لے کان کھول کے سن لے. یہ صلح میں اپنی مرضی نہ نہیں کی تھی میں عرش والے دی مرضی نہ کی تھی ہے. حضرت عمر کہیں دینے میرے پیراں تھلے زمین نکل جاندی ہے زمین تے اسمان دا کلابہ ایک ہو جاندہ ہے. میں کیا عمر تو بہت بڑا گناہ کر بیٹھے ہیں بڑا کبیرہ گناہ کر بیٹھے ہیں. نبی دی حدیث دے سامنے اپنی قیاس اور رائے نو پیش کیتا ہی سنیے مسلک اہل حدیث دے خطابات دی للکار یلغار اور ساڑے پیغام ساڑی دعوت تے غور کیجئے. حضرت عمر دا جواب سنیے. فرمایا عمر تو بہت بڑا گناہ کیتا ہے جڑا
پیغمبر دی حدیث دے سامنے اپنی قیاس اور رائے نو پیش کیتا ہے. حضرت عمر آندے نے اس گناہ دی وجہ تو میں بڑیاں بڑیاں جنگاں چ حصہ لیا ہے, میں بڑیاں بڑیاں نیکیاں کیتیاں کہ اللہ میرا حدیبیہ والا او کبیرہ گناہ معاف کر دے جڑی میں حدیث دے مقابلے دے اندر اپنی قیاس اور رائے نو پیش کیتا سی. اے ہی مسلک اہل حدیث ہے. اگر نبی دی حدیث دے مقابلے عمر دی قیاس اور رائے دا مل کوئی نہیں, میں آج دے دور دے اندر اپنے نبی دی حدیث دے سامنے کسے خطیب, کسے مقرر, کسے مفتی, کسے امام دی قیاس اور رائے دا مل کیویں پہن دیا. اے ہی مسلک ہے. تکبیر نعرہ تکبیر رہبران رہنما. اے مسلک اہل حدیث ہے. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی. نبی دی حدیث آ جائے. ایک بندے نو میں حدیث سنائی, وہ آندا حدیث تے تھوڑی ٹھیک ہے پر ساڈے محلے دی جڑی مسجد ہے نا ساڈا مولوی بھی ہے بڑا تگڑا مولوی ہے. میں پھر او دے نال مشورہ کر کے دساں گا بھی حدیث مننی ہے کہ نہیں. میں کیا 100 جتی تے اتوں حکے دا پانی پانا چاہیے. تینوں حیا نہیں ہوتی, مشورے دی لوڑ ہے. قرآن کہندا انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لِيَحْكُمَ بَيْنَهُمْ أَن يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. نبی علیہ السلام دی حدیث آ جائے پھر مومن نو ایک کوئی گل کہنی چاہی دیئے اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا. سن بھی لیا تے من بھی لیا. اے مسلک اہل حدیث ہے. جدو پیغمبر دی حدیث آ جائے اے نہیں کہنا چاہی دا فلانے امام نہ مشورہ کرنا حدیث مننی ہے کہ نہیں, فلانے مولوی نہ مشورہ کرنا حدیث مننی ہے کہ نہیں, میں اپنے خطیب نہ مشورہ کرنا حدیث مننی ہے کہ نہیں. نانا اٹھائیے کتاب التفسیر صحیح البخاری ہے. آمینہ دلال جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام گھر تشریف لے آندے نے. آپ دیاں بیویاں ساڈیاں ماواں کٹھیاں ہوئیاں نے. اج ساڈے نبی آن گے اسی مطالبہ کرنا ہے کہ کیسر و کسرا دیاں عورتاں انہاں سیور پاندیاں نے, سانو بھی چاہیدا ہے. جگاں دے پیر آئے, آقا فرماندے نے خیر ہے اج کٹھیاں ہوئیاں. اللہ رسول کچھ نہیں فرمایا جدو بیبیاں کٹھیاں ہو جان کوئی نہ کوئی تے بولو دے صحیح. ہاں عمران خان دے دھرنے جی کٹھیاں ہوئی بول دے ہوئی ہے خیر. قادری دے دھرنے جی فرمایا آج کٹھیاں خیر ہے. اللہ رسول کچھ نہیں. حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے سن لو ذرا دھیان نہ. سونیا محبوبہ میں دس دینی ہاں, تسی نہیں دسنا میں دس دینی ہاں. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندے نے عائشہ کی گل ہے سونیا اسی اج کٹھیاں ہوئیاں وا ساڈا ایک مطالبہ ہے کیسر و کسرا دیاں عورتاں انہاں زیور پاندیاں نے سانو بھی چاہیدا ہے تے تسی بھی آخر نبی ہو تھانوں بھی اللہ نے مقام کٹ نہیں دیتا. آقا فرماندے نے عائشہ محمد دا گھر تے دنیا دے مال دا مطالبہ یہ نہیں ہو سکدا. میں ایک مہینہ تھوڑے گھراں چ نہیں آنا. 29 دن گزرے جگاں دے پیر تشریف لے آئے. اماں جی عائشہ جی آقا داخل ہوئی. اماں جی عائشہ تیری محبت تو بھی جگ وار دیا. میں عائشہ فرما دیا اللہ رسول ہے جی 29 دن آج جو ہے نا مہینہ نہیں ہویا. آقا فرما دے نے عائشہ پریشان نہ ہو عربی مہینے 29 دنوں دے بھی ہوندے نے. جگاں دے پیر ماں عائشہ دے بستر دے بیٹھے عرشاں تو جبریل آ گئے. سونے اپنیاں بیویاں نو کہہ دیو اگر دنیا دا مالو ملال چاہیدا ہے مال لیندیاں جاؤ نبی دے گھر چوں نکل دیاں جاؤ. اگر آمینہ دا لال چاہیدا ہے دنیا دا مالو ملال نہیں ملے گا. آقا فرماندے نے عائشہ اپنے باپ ابو بکر نہ مشورہ کرے تینوں مال چاہیدا کہ آمینہ دا لال چاہیدا ہے. کنوں کیا عائشہ نو مشورہ کرے. ہن ابو بکر کوئی معمولی شخصیت نہیں نا ہے, بول دے نہیں کہ معمولی شخصیت. قرآن دے اندر من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا. قرآن دے اندر پہلا نمبر نبی دا ہے
दूजा नंबर सिद्दीक दा है, ईमान च पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है, इस्लाम च पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है, सफर हजर च पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है, आन बदर च पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है, ओह च पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है, खंदक च पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है, आका दी जिंदगी च नबी दे मुसल्ले ते पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है, मिंबर ते भी पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है, कबर च भी पहला नंबर नबी दा है, दूजा नंबर सिद्दीक दा है, कबरां फटन गईयां पहला नंबर नबी दा, दूजा नंबर सिद्दीक दा है, हौजे कौसर ते भी पहला नंबर नबी दा, दूजा नंबर सिद्दीक दा, ते जन्नत च भी पहला नंबर नबी दा, दूजा नंबर सिद्दीक दा। माशाअल्लाह। बल्कि सही बुखारी दे अंदर हदीस है, आका जदों भी बीमार हुंदे ने मुरू अबा बकरिन फलियुसल्ली बिन्नास, अबू बकर नू कह दियो नमाज पढ़ाए। एक दिन जग्गां दे पीर ने फरमाया मेरे अबू बकर नू कहो नमाज पढ़ाए। अम्मा जी आयशा फरमांदियां ने सोनिया मेरे अब्बा जी को थोड़े मुसल्ले ते खलोता नहीं जाना, उमर नू कह दियो। आका फिर फरमांदे ने आयशा मुरू अबा बकरिन फलियुसल्ली बिन्नास, मेरे अबू बकर नू कह दियो। अम्मा आयशा फिर फरमांदियां ने उमर नू कह दियो। फिर आका फरमांदे ने अबू बकर नू कह दियो। अम्मा आयशा फिर फरमांदियां ने उमर नू कह दियो। आका फरमांदे ने आयशा मैं नहीं कह रहा, डायरेक्ट अरशां दा रब कह रहा है या बल्ला, अल्लाह इनकार कर रहा है मेरे मुसल्ले ते अबू बकर तो इलावा कोई दूजा मेरे रब नू वारा ही नहीं खांदा। ये 27 मरतबा इमाम बुखारी ने हदीस आंदी है सही बुखारी दे अंदर, 27 बाप बने। उठाइए सुनन नबी दाऊद किताब सुन्ना हदीस नंबर 4660 और 61। नबी अलैहिस्सलाम बीमार होए, बिलाल ने अजान कही ते हुजरे दी बारी दे नाल खड़े हो गए। बिलाल आंदे ने अल्लाह रसूल नमाज दा टाइम हो गया। इथों भी इस्तदलाल किया जाता है मस्जिद दा खादम मुअज्जन इमाम कारी नू कह सकता है नमाज दा टाइम हो गया नमाज पढ़ाओ, मौलवी नू गुस्सा नहीं करना चाहिए। आका फरमांदे ने बिलाल मेरी तबीयत खराब है, मेरे को आया नहीं जाना, किसी सहाबी नू कह दियो नमाज पढ़ाए। हुण बिलाल ने नजर मारी, सिद्दीक नजर ना आए। हजरत उमर फारूक बैठे ने रजी अल्लाह तआला नु, फरमाया उमर जी तुसी नमाज पढ़ा दियो। उमर मुसल्ले ते खड़े होए, तकबीर हो जाती है। हजरत उमर ने कहा अल्लाहु अकबर। उमर दा तभी तौर ते आवाज बड़ा उच्चा सी, कुदरती नाल हुजरे च आवाज गई, मेरे पैगंबर दे कान मुबारक च पैंदी है। आका दा चेहरा गुस्से नाल सुर्ख हो गया। आप उठे, अपने हुजरे दी बारी दे नाल आके मुंह लगा के फरमाया ला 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 नहीं नहीं आई ना सिद्दीक, सिद्दीक किथे वे? अगो कोई जवाब नहीं आया। नमाज हो रही, आका अपनी चारपाई दे नमाज मुकम्मल हुई। अबू बकर सिद्दीक भी आ गए। सहाबा ने सारा वाकया सिद्दीक नू सुनाया। हजरत अबू बकर सिद्धे हुजरा आयशा च, आका फरमाते ने इब्नो अबी कुहाफा किथे गए सो? अल्लाह रसूल लेट हो गया, नमाज पढ़ी है? फरमाया नहीं नमाज नहीं पढ़ी है, नहीं पढ़ी। अल्लाह रसूल लेट, फरमाया सहाबा नू कट्ठा कर लो, नमाज दोबारा पढ़ा दियो। अल्लाह रसूल नमाज हो चुकी, उमर ने नमाज पढ़ा दी है। फरमाया मैनू भी पता नमाज उमर ने पढ़ा दी है, पर अबू बकर तुसी दोबारा पढ़ाओ, थोड़ी फर्जी हो जाएगी, इन्हां दी नफली हो जाएगी। आने वाली उम्मत नू दसना चाहना मेरे तो बाद मेरे मुसल्ले दा वारस मेरा सिद्दीक है रजी अल्लाह ताला। ओ अबू बकर सिद्दीक जिन्हें 17 नमाजा नबी दे मुसल्ले ते पढ़ाइया, जिन्नू 27 मरतबा ज़बाने नबूवत ने जनती आखिया है। लेकिन अम्मा जी आयशा फरमाती है ना अल्लाह रसूल मैनू एक गल दा जवाब दे दो, कुरान और हदीस सुनन तो बाद मैं अपने बाप अबू बकर दे दरवाजे ते मशवरा करन जावांगी, मेरा ईमान सलामत रह जाएगा। टेसियां दे बासियो, इर्दा गिरद तोड़ वाले हो, कुरान दे परवाने हो, ऐ मसलक अहले हदीस है। जी अम्मा आयशा नबी दी हदीस और कुरान सुनन तो बाद बाप अबू बकर दे दरवाजे ते
مشورہ کرن جائے اودا ایمان سلامت نہیں رہندا. تو نبی دی حدیث اور قرآن سنن تو بعد امام ابو حنیفہ دے دروازے تے جائے, امام شافعی دے دروازے تے جائے, احمد بن حنبل دے دروازے تے جائے, امام مالک دے دروازے تے جائے, آج تے پیر یا مرشد یا خطیب یا مولوی دے دروازے تے جائے, مینوں دس تیرا ایمان کیویں سلامت رہ جاندا ہے؟ اے مسلک اہل حدیث ہے. جدو پیغمبر دی حدیث آ جائے پھر کائنات دے مشورے ختم, پھر ایک کوئی آواز ہے, وہ کی ہے؟ اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللہ. ایک حدیث آج حضرت عمر دے کول ایک عورت نو پیش کیتا گیا ہے, یہ عورت پاگل ہے, انہیں گناہ کر لیا ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فتویٰ دیتا, جاؤ مدینے چو باہر لے جاؤ, انہوں رجم کر دیو. جب عورت نو رجم لگے نے کرن, سامنے حضرت علی اونٹ چاہ رہے ہیں. حضرت علی آندھا کی لگے ہو کرن؟ اے جی عورت نو رجم لگیا. فرمایا تے پاگل ہے, پاگل تے حد قائم نہیں ہوندی. کہنے لگے جی ٹھیک ہے نہیں ہوندی, پر امیر المومنین حضرت عمر فاروق نے فتویٰ دیتا ہے. فرمایا عمر دا فتویٰ مننا کہ محمد دی حدیث مننا؟ ٹھہر جاؤ, مینوں عمر نہ گل کر لین دیو. آئے حضرت علی, فرمایا عمر جی فتویٰ تسی دیتا ہے؟ جی میں دیتا ہے. فرمایا نبی دی حدیث ہے رفع القلم عن الثلاث الصبی حتی یبلغ النائم حتی استیقظ المجنون حتی یفیق. اگر بچے کو گناہ سرزد ہو جائے او دے تے حد قائم نہیں ہوندی, اللہ نے او دے تو قلم نو اٹھا لیا. ستا بندہ خواب چ کنے گناہ کر دے, ستے بندے تے حد قائم نہیں, بیدار ہو جائے. اس طرح عمر جی تیسرا بندہ پاگل ہے, او دے تے حد قائم نہیں ہوندی کہ اس ٹھیک ہو جائے. یہ تینہ بندیاں تو اللہ نے قلم نو اٹھا لیا. عمر تیرا فتویٰ مننا محمد دی حدیث مننا. صرف ایک حدیث سنائی, دو تین نہیں, اور عمل کرنے واسطے ایک حدیث ہی کافی ہے, دوسری حدیث کی ضرورت نہیں. اہل حدیث نے کیا لوگوں آ جاؤ, رفع الیدین کرن دیا حدیثاں. مولانا غالب گرشاخی رحمت اللہ علیہ نے اپنی کتاب کے اندر 650 حدیث لکھی. نہ کرن دی حدیث دے ذخیرے دے اندر صحیح سند نہ ایک حدیث بھی موجود نہیں, کرن دی 650 حدیث موجود ہے. جے جائے کہ عمل واسطے ایک حدیث ہی کافی ہوتی ہے. وہ کیڑی چیز ہے جڑی رفع الیدین کرن نہیں دے دی؟ اور زیر ناف ہاتھ بنن دی کائنات کے اندر صحیح سند نہ کوئی حدیث بھی نہیں. نبی علیہ السلام دی صحیح سکے بند وائل بن حجر اس حدیث سے راوی نے آندھے نے میں اللہ دے رسول دے نال نماز پڑھی, آپ نے وَوَضَعَ يَدَهُ الْيُمْنَ عَلَى يَدِهِ الْيُسْرَ عَلَى صَدْرِهِ, آپ نے دوویں ہاتھ کتھے بنے؟ سینے تھے. حضرت عمر نو تے ایک حدیث ہی سنائی ہے علی نے, تے حضرت عمر رضی اللہ تعالیٰ کی کیا میں فتویٰ دے چکیا؟ نہیں, بلکہ کی کہیں دے نے اللہ اکبر لولا علی لہلک عمر, اگر اج علی نہ ہوندا عمر ہلاک ہو گیا سی. اسے وقت اپنا فتویٰ واپس لیا. کیوں لیا؟ فرمایا فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللہ. ایدہ نہ ہے اتباع, ایدہ نہ ہے فرما برداری. حضرت عمر دے کول ایک بندہ کہنے لگا عمر جی ایک مسئلہ دسیا. فرمایا دا پوچھ. اے جی ایک عورت مناس کے حج ادا کر لینے, حاجوں نے مکمل کر لیا, اور لگیا طواف الوداع کرنا ہے. عورت نو مخصوص ایام شروع ہو گئے نے, جنہ ایام چ عورت نماز نہیں پڑھ سکتی, روزہ نہیں رکھ سکتی. عمر جی وہ طواف الوداع کر کے آئے گی, کرن تو بغیر آئے گی؟ حضرت عمر آندے نے اتھے ہی رہے, طواف الوداع کر کے جائے. وہ بندہ کو آندا جی نبی دی حدیث ہے طواف کرن تو بغیر ہی آ جائے. حضرت عمر نے وہ دے ول ویکھیا, فرمان لگے جدو میرے کو مسئلہ پوچھ رہا ہے تینوں حدیث دا علم ہے سی؟ آندا جی. جلاد نو کیا کوڑا لے گیا؟ فرمایا تو مدینے دے چوک چ نو لمحہ پاؤ. کہنے لگا جی میرا قصور جرم, میں حدیث سنائی ہے, تساں اپنی قیاس رائے نہ فتویٰ دیتا ہے, تے میرے حدیث سنان دی وجہ تو منو کوڑے مار رہے ہو, اور اپنی قیاس اور رائے نو نبی دی حدیث تے فقیت دے رہے. حضرت عمر آندے نے حدیث سنان دی وجہ تو کوڑے نہیں لگا مارن, کوڑے تے اس وجہ تو لگا مارن کہ تیرے کو محمد دی حدیث موجود سی, تو عمر دے دروازے تے لہر کیا ہے. کیوں آیا عمر دے دروازے تے؟
اور اعلان کیتا مدینے دے لوگوں سن لو آج کے بعد جس کے پاس نبی کی حدیث موجود ہو وہ عمر کے دروازے پہ فتویٰ لینے کے لیے آئے گا، عمر اس کو مدینے کے چوکوں چراہوں میں لٹا کر کوڑے مارے گا۔ آج عمر زندہ ہوندے جڑا والے دے چوکا جی کنے مولوی ٹنگے ہونے سن، وہ بول دے نہیں۔ اوراں پراں جاؤ گے ایہو حال روے گا، سنا دیاں وہ بولو دے صحیح۔ اوراں پراں جاؤ گے ایہو حال روے گا، پانی صاف پینا ہی مدینے جانا پوے گا۔ جتھوں ابو بکر عثمان پیندے رہے نے، عمر نالے علی جے جوان پیندے رہے نے، دین والا کھو جو وکھرا لو آئے گا، حشر نو نکما او پیاسا مر جائے گا۔ دوستا تو کم دی گل کیوں نہیں مندا، اتھے ایکو یہ حوض مدینے والے چندا، لین لگی ہوئے گی یہ وچ کھڑے ہون گے، کئیاں امامہ اتھے ٹھوٹے پھڑے ہون گے، منگ پن کے چٹ جنے اپنا نگانا ہی، 10 کملیا انہیں تینوں کی پیانا ہی، سارے امامہ دے خیال دلاں وچوں کٹ دے، پھڑ لے مدینے والا باقی سارے چھڑ دے۔ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ اے مسلک اہل حدیث۔ حضرت عمر دے کول ایک بندہ کہنے لگا جی ایتھوں ہاتھ کٹیا جائے دی دیت تے 50 اونٹ ہے، ایتھوں گٹ تو تے جے انگوٹھا ہی کہے دا کٹیا جائے دی دیت کنی ہے؟ فرمایا 15 اونٹ۔ آندہ وہ اگو سوال کردا جی انگل کٹی جائے؟ فرمایا 10 اونٹ ہے، انگل کٹی 10۔ اگو آندہ جی انگل کٹی جائے؟ فرمایا 9 اونٹ۔ چھوٹی کٹی جائے؟ فرمایا 6 اونٹ۔ کنے ہو گئے؟ وہ صاحب نہیں جی ہوندہ بولو دے صحیح، کنے ہو گئے؟ 50۔ حضرت عمر نے فتویٰ لکھیا اتے انگلاں پا کے نا اگے 20 15 10 10 9 6 اگے اونٹ پا کے دیت پا کے نا تھلے اپنی مور لائی سین کی تے فرمایا جاؤ 22.5 لاکھ مربع میل دے اندر میرا فتویٰ پہنچا دیو، آج تو بعد تمام عدالتاں جو فیصلہ ہوئے گا فتویٰ فاروق دے مطابق ہوئے گا۔ فتویٰ دین والا قاصد پہنچیا مصر دے اندر، مصر دے جج نے عمر دا فتویٰ پڑھیا تے نال ہی کرسی ڈٹھی ہے جس طرح شیر پاکستان صاحب حضرت ابو موسیٰ عشری بیٹھے نے، اس طرح نال ہی جج دے نال کرسی تے تو انہاں دا دھیان جب فتوے تے پیا، فرمان لگیا فتویٰ منو دیا جنا۔ ابو موسیٰ نے فتویٰ پڑھیا تے چہرہ سرخ ہو جاندہ ہے، اونٹ لیندے تیز گھوڑا لیا، گھوڑا لیا کے سدھے آئے مدینے۔ حضرت عمر نو کیا رضی اللہ تعالیٰ، فرمایا عمر جی فتویٰ تھوڑا ہے؟ جی میرا ہے۔ مور بھی تھوڑی ہے؟ فرمایا میری ہے۔ گل کرو، انگلاں دی دیت تساں مقرر کی تھی؟ جی میں کی تھی۔ فرمایا میں نبی کو حدیث سنی سی 50 انگلاں دی دیت برابر ہے عمر جی، ہر انگل دی دیت 10 اونٹ ہے، تو ہاں انگوٹھے دے 15 ایک دے 9 ایک دے 6 لئے نے۔ عمر تو کون ہے انگلاں دی دیت ود کٹ کرنے والا؟ میں تیرا فتویٰ مننا کہ محمد دی حدیث مننا؟ رضی اللہ تعالی۔ ہائے ہائے ہائے، نبی دی حدیث سنی اکھاں چوں آنسو آگے صلی اللہ۔ حضرت ابو موسیٰ عشری کو حدیث سنی تے اکھاں چوں آنسو آگئے، پسینے نہ چہرہ پر گیا۔ ابو موسیٰ نے جواب دیو، کاتب نو مگوایا، فرمایا جواب ہے یہ تسی نبی دی حدیث لکھاؤ۔ کاتب نو کیا حدیث لکھ ایسے فتوے دے تھلے حدیث لکھوان تو بعد تھلے عمر نے اپنا نوٹ لکھیا، اور سن لو نوٹ اشتہار تے نوٹ لکھیا ہوندہ نا کھانا بذمہ جماعت ہوگا، نوٹ تے پڑھنے روتے روٹی لبنی ہے، کیوں مولانا مسعود؟ ہاں جی نوٹ کیا، نوٹ سن لو عمر دا، حدیث دے تھلے نوٹ لکھیا، نوٹ سنو کی عمر فاروق رضی اللہ تعالیٰ کہ آج تو بعد تمام عدالتوں دے اندر فیصلہ کیتا جائے گا فتوی فاروق دے مطابق نہیں، حدیث رسول اللہ دے مطابق کیتا جائے۔ کیوں؟ اَن یقولوا سمعنا وَأَطَعْنَا فَاتَّبِعُونِی یُحْبِبْکُمُ اللہ۔ اے جے نبی دی اتباع، جتھے پیغمبر دی حدیث آ جائے، عمر فاروق دا مسلک
اتنے اپنا فتوا چینج کر دیں، یعنی فتوا بدل دیتا ہے، حدیث سے عمل کیتا ہے۔ تو اج مولویوں پتہ نہیں ہے کنیاں حدیثاں سنانے ہیں، مولوی دے سر چ جوں بھی نہیں ریگدی۔ آ گیا لعن اللہ المحلل والمحلل لہ، حلالہ کرن والا کروان والا دعا دے لعنت۔ مولوی نے کہا نہیں نہیں کوئی لعنت نہیں، بندہ ایک مجلس سے 3 طلاقہ دے لے حلالہ کروانا پڑے گا۔ میں کیا گسے چ مرد آ رہا ہے، لڑائی مرد کردا ہے، طلاق مرد دیندا ہے تے حلالہ بڈھی دا ہون ڈیا ہے۔ وہ ایک میاں بیوی گئے نا مولوی صاحب کو، مسئلہ پوچھا، انہوں نے کہا جاؤ جا کے حلالہ۔ وہ بیوی بڑی سیانی سی، وہ کہنے لگی مولوی کدا حلالہ ہے بی بی تیرا؟ انہوں نے کہا طلاق اس اترے نے دیتی ہے، حلالہ میرا کرن دیا حلالہ ہے دا کر۔ میں کیا بندیاں دے حلالے ہون کدی طلاق والے نیڑے ہی نہ جان۔ وہ بول دے نہیں یار، گناہ کرے کوئی پڑھے کوئی، حدیث سنائی، اہل حدیث دی آواز گونجی کہ لوگوں حلالہ کرن والا کروان والا دعا دلانت۔ لیکن اس حدیث سے کنہ کو عمل کیتا جا، بلکہ سندھ دے اندر عدالت نے فیصلہ دیتا ہے کہ حلالہ جیڑا ہے یہ قرآن و حدیث جو کوئی ثابت نہیں۔ الحمدللہ ثم الحمدللہ، مسلک اہل حدیث صدیق دی صداقت دا نام ہے، مسلک اہل حدیث عمر دی عدالت دا نام ہے، مسلک اہل حدیث عثمان دی سخاوت اور شرم و حیا دا نام ہے، مسلک اہل حدیث علی دی شجاعت دا نام ہے، مسلک اہل حدیث پیغمبر دی امامت دا نام ہے، مسلک اہل حدیث نبی دی عبادت دا نام ہے، مسلک اہل حدیث پیغمبر دی شریعت آقا دے دین دا نام ہے، مسلک اہل حدیث صراط مستقیم دا نام ہے، مسلک اہل حدیث اور لوگوں کائنات کے اندر ہی بخاری دا نام ہے، مسلم دا نام ہے، مسلک اہل حدیث رب دے قرآن دا نام ہے، محمد دے سچے فرمان دا نام ہے۔ آؤ تکبیر، نعرہ تکبیر، رہبر رہنما۔ اے مسلک اہل حدیث ان یقولوا سمعنا، آگے کی ہے وہ بولو دے صحیح ہے، جو لڑ لگیاں سو تر گئیاں۔ سبحان اللہ، ماشاءاللہ، کچھ ہی کہہ دے سبحان سبحان اللہ۔ اللہ سانو سارے نو قرآن حدیث دے لڑ لا، کچھ ہی کہہ دے ہو، جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں، اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں، جس نے روح گردانی کی تھی تے کم کیتے من مانی، او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی۔ آؤ لوگو ٹکٹ خریدو، کھڑا جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی، سیدھا رستہ سڑک محمدی، میں کی گل سناواں، آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چھاواں، حنفی شافی مالکی حملی سارے چھوڑ عقیدے، آ جا سڑک مدینے والی، آ دربار نبی دے، فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم۔ اللہ پاک دیتا ہے سانو دین کامل، انہوں ودان کٹان دی لوڑ کی ہے، ساڑھے کول قرآن حدیث جو ہے، پھر ہدایہ لے آن دی لوڑ کی ہے، فتوے جے کنز کدوری چو ویکھنے نے، پھر حدیث قرآن دی لوڑ کی ہے، جدہ دودھ کھلونا نہ ملے یارو انہوں دہی جمان دی لوڑ کی، وہ بولو دے صحیح یار، دی جمان دی لوڑ کی ہے، جدو پڑھ لیا لا الہ الا اللہ، پھر غیرہ وال جان دی لوڑ کی ہے، جڑے آپ مانگتوں نہ کول جا کے سنو چولیاں پھیلان دی لوڑ کی ہے، کسے چیز دی تھوڑ نہیں ہو دے دارے اندر، کنڈے غیرہ دے کھڑکان دی
ਲੋੜ ਕੀ ਹੈ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ ਹਜ਼ੂਰ ਜਹਾਨ ਥੇ ਫਿਰ ਉੱਚੀ ਟਾਰਾ ਲਾਣ ਦੀ ਲੋੜ ਕੀ ਹੈ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਕੋਲ ਬੋਲ ਉੱਚੀ ਸਾਰੇ ਅਮਲ ਗੁਆਨ ਦੀ ਲੋੜ ਕੀ ਹੈ ਹਾਜ਼ਰ ਨਾਜ਼ਰ ਹਜ਼ੂਰ ਜਹਾਨ ਥੇ ਫਿਰ ਪੀਰ ਹੋਰ ਫੜਨ ਫੜਾਣ ਦੀ ਲੋੜ ਕੀ ਹੈ ਮੁਰਦਾ ਕਬਰ ਚੋਂ ਨਹੀਂ ਜੇ ਬਾਹਰ ਵੇਂਦਾ ਉੱਤੇ ਉਛਾੜੇ ਪਾਣ ਦੀ ਲੋੜ ਕੀ ਹੈ ਮੁਰਦਿਆਂ ਤੇ ਉਛਾੜੇ ਪਾ ਗਏ ਯਾਰੋ ਭਾਬੀਆਂ ਕੋਲੋਂ ਲੁਹਾਣ ਦੀ ਲੋੜ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਕਬਰ ਜੰਨਤ ਦੋਜ਼ਖ ਦਾ ਗੜਾ ਹੁੰਦਾ ਹੈ ਇਹ ਫਰਮਾਨ ਪੁਲਾਨ ਦੀ ਲੋੜ ਕੀ ਹੈ ਦੋਜ਼ਖ ਪਿਆ ਨੂੰ ਕਿਸੇ ਨਹੀਂ ਖਾਣ ਦੇਣਾ ਉਹਨੂੰ ਪਿੱਛੋਂ ਕਲਾਣ ਦੀ ਲੋੜ ਕੀ ਹੈ ਜੰਨਤ ਵਿੱਚ ਕਿਸੇ ਨਿਮਤ ਦੀ ਥੋੜ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਪਿੱਛੋਂ ਮੰਗਾਣ ਦੀ ਲੋੜ ਕੀ ਹੈ ਜਿਸ ਜੰਨਤ ਵਿੱਚ ਖਾਣਾ ਜਾਏ ਪਿੱਛੋਂ ਉਸ ਜੰਨਤ ਵਿੱਚ ਜਾਣ ਦੀ ਲੋੜ ਕੀ ਹੈ ਅਮਲ ਪਹਿਲਿਆਂ ਤੇ ਹੋ ਜੇ ਤੇ ਬੜੀ ਗੱਲ ਹੈ ਪਸਰੂਰੀ ਐਵੇਂ ਨਵੇਂ ਮਸਲੇ ਬਣਾਉਣ ਦੀ ਲੋੜ ਕੀ ਹੈ ਐ ਹੀ ਮਸਲਾ ਕਹਿ ਲਿਆ ਜੀ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਅੰਦਰ ਅਮਨ ਚਾਹੁੰਦੇ ਹੋ पहले नंबर ते दुआ करो अल्लाह इस पाकिस्तान नु हर किस्म दी दहशत गर्दी को महफूज रखे उची कह दो आमीन अल्लाह पाकिस्तान दे दुश्मनां नु निस्तो नाबूद कर दे अल्लाह पाकिस्तान दे दुश्मनां दा सत्यानाश कर दे और मसलक अहले हदीस दे उलमा मरकजी जमीयत अहले हदीस दे उलमा खुताबा अहले हदीस यूथ फोरस दे नौजवान इस भरी मजलिस दे इस कॉन्फ्रेंस दे अंदर ये बात कहना चाहते ने सानिहा जो कोटे दे अंदर होया असी भरपूर तरीके ना ओदी मुजम्मत करने हाथ चुक के कहो असी ओदी और हुकूमत पाकिस्तान अगे अपील करने कि जिन्ना गुंडिया ने जिन्ना दरिंदिया ने जिन्ना वैशिया ने काम किया उन्होंने गिरफ्तार करके कैफरे किरदार तक पहुंचाया जाए बल्कि उन्होंने चौका के अंदर सूलियां ते टंगिया जाए अहले हदीस पाकिस्तान दे मुहिब ने अहले हदीस दी पाकिस्तान वास्ते जान भी हाजिर है माल भी हाजिर है और मैं दुआ करना कि पाकिस्तान दी फौज जिथे जिथे लड़ रही है अल्लाह गैब दे खजानिया चो इन्हां साडे जवानां दी मदद फरमा साडी पाकिस्तान दी फौज नू फतह ना हम कनार फरमा जेड़ी अख पाकिस्तान वाल उठेगी वो अख जेड़ी ये कट दी जाएगी जेड़ा हाथ उठेगा हाथ कट दिता जाएगा जेड़ा कदम उठेगा वो कदम जिस्म नालों ला दिता जाएगा इंशाअल्लाह उची कहो इंशाअल्लाह और इंशाअल्लाह ताला साडा तन मन धन साडी जान खून दा कतरा कतरा पाकिस्तान वास्ते और पाकिस्तान दी पाक आर्मी वास्ते पाकिस्तान दे मुहाफजा वास्ते साडे खून दा एक कतरा हाजिर है इंशाअल्लाह जब तक जिंदा रहांगे पाकिस्तान दी हिफाजत इंशाअल्लाह कर दे ऊंची बोलो कर दे रवांगे और इस पाकिस्तान दियां फिजावां दा मुकद्दर रब दा कुरान बनेगा मुहम्मद दा फरमान बनेगा इस पाकिस्तान दा इस्तेहकाम चाहते हो रब दा कुरान नबी दा फरमान नाफिज करो अल्लाह ताला अमल दी तौफीक दे व आखिर दावाना अनिल हम्दुलिल्लाह।